السلام کو قوم نے سوال کیتا تے موسیٰ بھی رب کو منگیا کہ مولا قوم نو پانی دے تے رب ڈائریکٹ نہیں دیتا رب فرماندا فقل نضرب بی عصاک الحجر پتھر تے ڈنڈا مار کی کرو میں تانوں نہیں آکھنا سبحان اللہ کو تسی تھک کی اڈے گئے ہو کیونکہ ساڈا مولویاں دا کم ہے بڑا اوکھا کم ویسے نقیباں دا بھی بڑا اوکھا ہے سب تو پہلے آنا تے سب تو اخیر تے جانا اے بڑی مہربانی ہے بیٹھے نہیں تے نقیب بھی جوتی چوک کے نکل جاندے جویں نعت خوان نکل جاندے اے شکر کرو اپنی لے کے جاندے نے ساڈیاں تواڈیاں نہیں لے جاندے سمجھ آئی جی گل اب میں نہیں آکھنا کہ سبحان اللہ کیونکہ میں آپ اتنا تھک گیا مینوں میں تسی میرے تو پہلے سے بیٹھے تسی زیادہ تھکے تے میری طبیعت بھی کوئی ٹھیک نہیں تے تانوں ویکھ کے لگدا کہ ساریاں دی خراب ہے تے ساؤنڈ والا اصل آپریٹر اسی سرگودے بولا ہے ایک جگہ تے رکھیا سی اوتھے ہی رہ گیا تے اے بندہ جڑا ہے چلا رہا چلو اللہ تعالیٰ اینوں ہمت دے کوشش کرے ایتھے ٹھیک ہے